نے میرے محبوب نو مار رہے نے، میرے محبوب علیہ السلام زخمی ہو گئے نے۔ اللہ اللہ لیکن زبان وچوں کوئی ایسا لفظ نہیں نکلے آئے۔ میرے محبوب علیہ السلام بیٹھ جاندے زخمی حالت دے اندر، تے اے میرے آقا نو اینا کندیاں تو اینا بازواں تو پکڑ کے اٹھا دیندے چلان دے۔ میرے آقا چل دے نہ چل دے پھر پتھر مار دے۔ میرے محبوب علیہ السلام دا خون، آپ دا اتنا پکیزہ خون چہرے تو نکل دا ہے، سر مبارک تو چل دا جسم دا سارا خون جتی دے اندر چلا جاندہ ہے۔ میرے آقا علیہ السلام دی جتی دے اندر خون جمع ہو جاندہ ہے، جتی اتر نہیں رہی۔ اللہ اللہ تے چل دیاں نا آپ دے نال آپ دا غلام سیدنا زید رضی اللہ تعالی عنہ چل دیاں رستے دے اندر ایک باغ ہے، اس باغ دے اندر میرے آقا نے پناہ لئی۔ میرے آقا ایک سیڈ تے ہو کے بیٹھ جاندے نے، تے اس باغ دا مالک جیڑا نا، اے مالک بھی اس باغ دے اندر موجود ہے او بھی میرے پیارے محبوب علیہ السلام دا دشمن ہے، اے دا نام عقبہ ہے۔ اے جناب میرے پیارے محبوب علیہ السلام نو ویندا ہے، رئیس جناب مکے دا سردار ہے، ربیہ دا نام ہے۔ میرے پیارے محبوب علیہ السلام نو ویندا ہے، اے دے دو پائی نے عقبہ تے شیبہ۔ اللہ اللہ اے باغ دے اندر میرے آقا نو ویندا ہے تے زخمی حالت دے اندر ویندا ہے تے رحم کھا جاندہ ہے۔ میرے آقا علیہ السلام دے متعلق دے دل دے اندر نرمی آ جاندی نے، ویسے ہے اے بھی خون دا دشمن ہے تے اپنے غلام عداس نو آندا ہے، اے جڑا عداس نا اے عیسائی عقیدہ رکھن والا ہے، تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو دیکھے نا اپنے غلام عداس نو کہندہ ہے، جا ایک خوشا انگور دا لے جا تے جا کے او سامنے جڑا اجنبی ہے، حالانکہ بدبخت جامدہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اندہ جا کے اس اجنبی نو اے خوشا پیش کر دینا۔ اے عداس جڑا نا انگور لے کے میرے پیارے محبوب علیہ السلام کو لایا پیش کیتا، تے میرے پیارے محبوب علیہ السلام نا انگور توڑ دینے پکڑ کے نا تے آپ پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ پڑھ کے نا میرے پیارے محبوب علیہ السلام اپنے منہ دے اندر ڈالن لگ دینے نا۔ اے عداس جیڑا نا پریشان حیران ہو جاندہ ہے، آندہ جناب اے بسم اللہ دے لفظ تے میں ایسا علاقے دے اندر سنے نہیں، تسی کون ہو؟ میں تواڈا پوچھنا چاہنا تسی کون ہو؟ تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا سوال کر دیندے نے، اوے آن والے دس نا تو کیڑے علاقے وچوں ہے؟ اے کہن لگا جی میں نینوہ دے علاقے وچوں آئے، تے میرے آقا فرماندے نے او علاقہ جتھے صالح مرد یونس بن متی علیہ السلام سنائے، تے اے عداس کہن لگا جناب تسی یونس نو کمیں جام دے ہو؟ سیدنا یونس علیہ السلام نو کمیں جام دے ہو؟ آپ فرماندے نے او میرا پائی ہے۔ اللہ اللہ تے اے بندہ جڑا عداس ہے نا اے کہن لگا پھر میں پکی گل کرنا تسی مینوں اللہ دے نبی لگ دے ہو۔
تسی مینوں اللہ دے نبی لگ دے ہو کیونکہ او بھی نبی سن تسی بھی مینوں لگدا نبی ہو اس واسطے تسی سالے نبی یونس بن متی نو جان دے ہو اللہ اللہ میرے معزز سامعین میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سیدنا زید نال غلام اتنا زخمی دیکھ کے نہ میرے پیارے محبوب نو آمدا ہے اللہ دے رسول انہاں بدبختاں واسطے بد دعائی کر دیو تے میرے محبوب فرماندے نے زید میں رحمت مجسم بن کے آیا ہے وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا میں رحمت بن کے آیا رحمت مجسم بن کے آیا وائے اللہ اللہ نال میرے محبوب فرماندے نے او فرشتہ پہاڑاں والا بھی آیا ہے حضور اگر حکم ہوئے نا تے میں نہ طیف والیاں نو دو پہاڑاں دے اندر پیس کے رکھ دے وائے میرے آقا فرمایا ہے اون والیا میں رحمت مجسم بن کے آیا ہے میں رحمت بن کے آیا میں زحمت بن کے نہیں آیا تے نال میرے آقا فرماندے نے اللہم اہد قوم اللہ طیف دے بسن والے انو ہدایت نصیب کر دے اللہ آج نہیں تے کل نہیں تے پرسوں آن والیاں انہاں دیاں نسلاں دے وچوں انہاں دے خاندان دے وچوں ضرور لوگ ایمان لے آن گے حالانکہ میرے آقا چاندے بد دعا کر دے تباہ و برباد ہو جاندے لیکن میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہر موقع تے دعا فرمائی ہے اور اس واسطے تے کہنے والا کہہ گیا ہے آمدہ محبت کے جس نے یوں دریا بہائے محبت کے جس نے یوں دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے اور ایسے بندہ نوازی کہ جوہر دکھائے خود کھا کے جو کئی جواہر لٹائے اور خوشی اپنی اوروں کے غم میں بلا دی اور دیا دکھ جس نے اسے دعا دی وما ارسلناک الا رحمت للعالمین